حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ تے بندے الزام لاندے نے بھئی انہاں بی بی پاک دے دروازے ناگ لا دیتی ہے، نعوذ باللہ۔ ایک دھیان نال گل سنو، دھیان نال، جڑا رسول اللہ دا روضہ شریف ہے اے بی بی فاطمہ زہرا پاک دا گھر سی جتھے ہن روضہ بنے، ایک حضرت عائشہ صدیقہ دا گھر سی، یعنی دو گھراں ڈلا کے ایک روضہ بنے، ایڈے ایڈے گھر آئے، ٹھیک ایڈے ایڈے اس ویلے گھر سن جو میں عرض کرتا۔ حضرت علی دا دروازہ مسجد دے وچ کھلدا سی، گھر دا حجرہ سی، گھر کی ان کا ایکو کمرہ سی، نبی پاک دے حجرے دا ایکو کمرہ سی۔ تسی کدی اللہ تہاں روزے شریف تے لے جائے تساں ویکھنا ہے وہ مڑو ہائی بڑے درویش اللہ والے پیارے آئے، دو گھر بنے آئے تو نہ دو گھراں رلا کے حضور دا ایک روزہ بنے، اس گھر وچ مولا حسن بھی نے تے مولا حسین بھی نے تے مولا علی بھی نے۔ میری سمجھ اجے تک میری 43 سال عمر ہو گئی ہے، یہ گل نہیں ہوندی بابوا کھڑکے ہن بھی ساڈا ہوئے یا تہاڈا ہوئے، کدی عورتاں بھی بوئے تے گئیاں، بولے نہ ہو، کدی عورتاں گئیاں تو اسی تے سیدہ 15ویں صدی دے، تو اے تے ساڈے وچ بھی باقی ہے، انہاں کو شرم تے حیا تے وقار تے اتنا کو ساڈے وچ بھی اجے باقی ہے۔ بس دروازہ کھٹکھٹائے کوئی تو اسی جانے ہیں۔ تو اڈا کی خیال ہے بس دروازہ کھٹکے تو سیدہ فاطمہ زہرا بوئے تے جانا پتہ کرنا آستے بکیڑا ہے؟ پھر کیسا عجیب ماحول ہے کہ دروازے نے اگ لگی ہے تو عمر پاک دروازہ بی بی پاک دے اتے گرایا ہے تو انہوں نے پسڑیاں ٹوٹ گئی ہیں نعوذ باللہ، اور انہوں نے بچہ شہید ہو گیا تو مولا علی اندر بیٹھے ہیں تے ہلے بھی نہیں۔ یہ توڑا یہ کیوں ذہن بندہ ہے؟ بڑا کمزور بندہ بھی ہوئے تو کچھ تے بندہ کسے گواڈی بھی ساتھ چا مار دے با میرے نال زیادتی بھی ہوندی، تے جیڑا شیر خدا ہوئے او دے بوئے ہوتے انہاں دی بیوی نال کوئی زیادتی کرے تو چپ کر کے اندر بیٹھے روجرے تے نفل دیتی آنے۔ بھائی صاحب اے وہ چیزاں نے جڑیاں امت نو لڑان آستے گھڑیاں گئیاں نے تاریخ ہے، فرقہ واریت دا فروغ دین واسطے یہ چیزاں گھڑیاں گئیاں نے اور انہاں بیان کر کے امت نو لڑایا جاتا ہے۔ نہیں کسے مننا تے نہ مننا پر آل رسول دی توہین نہ کرو امت نو لڑانا آستے، فرقہ واریت دے فروغ واسطے ایسیاں گلاں نہ کھڑو جڑیاں توہین علی تے مبنی ہوں۔ یہ سیدہ زہرا پاک دی توہین نہیں ہے، مولا علی پاک دی گستاخی ہے کہ وہ کمرے چ بیٹھن تے اپنی بیوی نہ بچا سکے۔ بندے ہوا اگو ساڈے سنن والی قوم وہ آندے جی زیادتی کیتی، میں کہ مڑ تو اجے شیر خدا جاندا نہیں، جدی تلوار ادھی نیام تو باہر ہوئے تے پورے کفر تے لرزہ تاری ہو جائے، اس شخصیت دے بارے تو اٹھا ایک خیال کی میں آگیا تو انہوں ایک گمان کی میں آگیا۔ اسی سیدہ اپنے ابے مولا علی سرکار دے بارے تو اندس رہے ہیں، دنیا دا سب تو غیرت مند انسان علی ہے، کسے مائی دے لال دی جرت نہیں، اکھے غازی دے انیاں خیمیاں دے نیڑے کوئی نہ ہوگا، میں کہ میں مننا تے غازی دے والد صاحب دے ہندیاں انہاں دے حجرے دے نیڑے کون آ سکتا، گل دی سمجھ نہیں آئی۔ غازی دے والد صاحب حجرے چ بیٹھے اڑتے کس ماں دے پتر دی جرت ہے مولا علی دے بوئن کھڑکا جائے؟ تسی اجے شیر خدا نہ سمجھیا نہیں،
تساں شیر خدا نوں جاندے نو اپنا کام سیدھا کرن واسطے تسی اے بیان کر دیندے کدی اس بات نو دل وچ جگہ نہ دینا یہ بالکل کھڑیا ہویا جھوٹ پرانی کتاب وچ لکھیا میں پڑھا کر کتاباں دے سچی کسی کتاب وچ بھی نہیں لکھیا ہونا اللہ دے فضل تے جھوٹیاں روایتاں بندے ہر دور وچ گھڑتے رہن کسے گھڑ دے گھڑ کے لکھی بندہ اسی کسی اخبار رسالے سن کی لگی سچی گل یا کتاب ہے یا مصطفیٰ دا فرمان ہے یا کتاب اللہ ہے یا مصطفیٰ دا فرمان ہے ایتھے گل صحابہ نہ پتا بھائی 39 دے لڑدے رہے ہیں تے خیبر فتح نہیں ہویا تو جس ایک ہتھ نال دروازہ خیبر دا اکھاڑیا ہے وہ علی اندر بیٹھے ہے گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی جے مرحب نو اکو بار اچ ٹکڑے کیتا ہے جس جو فاتح خندر و بدر و حنین جڑا کلا پورے عرب نہ لڑ سکتا ہے وہ اندر موجود ہوئے مجہول دی گل چاکو کر دیں حضور فرمایا لڑیا ہے نا میں آکھیا لڑیا نا میں آکھیا لڑیا ہے نا یہ بھی آکھیا نے بھئی اپنے گھر دی راکھی بھی نہ کریا کتھے آکھیا حضور نے بنا لڑی یہ حضور فرمایا نہ لڑی تے پھر لڑے کیوں نہروان دے اندر 12,000 بندے مولا علی نے اپنی تلوار نال خارجیاں نو فنار کر دیتا ہے تلوار مار کے تونا لا چھڑیاں جمل اچ لڑے نہروان اچ لڑے سرکار کتھے کتھے نہیں لڑے لڑے نے جتھے لوڑ پئی لڑے نے صرف اپنے گھر دا دروازہ ویکھ کے نہیں لڑے بھائی صاحب سارا جھوٹ دا پلندہ ہے تو بچیا ہر اس جگہ تو بچو جتھے فرقہ واریت ہوتی ہے اسی تعلیم عرض کرنے ہیں تواڈی خدمت وچ کہ مولا علی دے بارے گمان نہ کریا ہے نہ انہاں کول مصلی رہن دتے انہیں نہ انہاں کول کوئی جائیداد رہن دتی انہیں نہ انہاں دا گھر محفوظ رہن دتے انہیں کمال ہو گئی ہے تے مڑ جس لے انہاں لوڑ پویا اس لے مولا علی انہاں نے مشورے بھی دے لیں گے یہ سمجھ ساڈی گل باہر